نزل الفرقان على عبده والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد سبحان الله. قال الله تعالى هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. سبحان الله. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الامين. امداد کن از بندہ در بہرگم آزاد کن در دین و دنیا شاد کن یا شیخ عبدالقادر گنج بخش فیض عالم مدح نور خدا ناقصانہ پیر کامل کاملہ رارا نما. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے سرکار درود نبی کے پیش کرو. السلام سارے کھول کے پڑھو جٹا والا درود پڑھو ذرا پڑھو پڑھو سارے پڑھو. اللہ نے فرمایا سونے سبحان اللہ. جتیاں رضاماں تینوں ساریاں. ساڑھے کو ایڈی بڑی ہستی بیٹھی ہے وقت دے ولی دی اولاد بیٹھی. ایک ایک گل تے خدا دی قسم قرآن دی آیت پڑھدا ہے سنن دے موڑ وچ ہونا انشاءاللہ. اللہ فرمایا سونے رب فرمایا سونیا نبی رسول پیغمبر میرے کر دیتے سارے عاشق تیرے. سونیا پیار وچ منی واجاں ماریاں. ربا والا کیویں ماریاں. اللہ دا قرآن پڑھدا جب متا شین کسے نوں تھنی چ پیڑ ہو جائے نہیں جی ایویں کہانیاں سناندیاں جی. آؤ میں اللہ دا قرآن پیش کر لگا. میرے اللہ نے محبوب نوں بلایا کیویں. اللہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا. سونیا پیار وچ منی واجاں ماریاں. سونیا پیار وچ منی واجاں ماریاں. اللہ دا قرآن فرما رہا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. پیار وچ منی واجاں ماریاں. اللہ دا قرآن فرما رہا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا.
سراج منیرا سونے پیار وچ ممی والا ماریاں اللہ تعالیٰ فرما دے پہلے یا ایوہ الرسول سبحان اللہ سلاد کتھے قرآن چ لکھی ہے بابا جی دے قدمہ دی خیرات دے صدقے خدا دی قسمیں قرآن پڑھدا جاواں نالے سلاد دا ثبوت دیتا جاواں نالے یا رسول اللہ پڑھدا جاواں قرآن وچوں دسدا جاواں فرولدا تو جاویں تینوں لبدا پھرے گا اللہ قرآن اندر فرما رہا ہے یا ایھا الرسول سبحان اللہ سارے کوئی آکھو یا رسول اللہ پھر آکھو یا قرآن فرما رہا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک سونیا پیار وچ ممی بازا ماریاں سونیا پیار وچ ممی اللہ فرمایا نبی رسول پیغمبر میرے کر دیتے سب عاشق تیرے سونیا کھیڈا رب تیرے لئی چلاریاں اللہ فرمایا میں تا کن کدے نہ کہندا جے تو سجنا کول نہ بہندا سونیا لگا میرے نال تسی ذرا جواب دینا ہے تانوں تھکاونا نہیں رب نے فرمایا سجنا ساریاں رضاواں تینوں دے دتیاں سبحان اللہ شاہ جی این وعدہ شرک رضاواں تے رب دیاں ہوندیاں نے ساریاں رضاواں اللہ دی ہونیاں چاہیے نے نبی نے کوئی رضاواں کیڑیاں میں کہا میرے گل کر دی نہیں ہو نہ میرے دادے دی نہ پردادے دی نہ نانے دی نہ پراواں دی نہ چاچیاں دی نہ تایاں دی نہ بابیاں دی نہ عبدل حی دی نہ اس درویش دی اے گل تے اللہ دا قرآن ہے سبحان اللہ اللہ دی آواز کٹ ہوئی ہے سبحان اللہ دی آواز روا ہونی چاہیے سبحان اللہ اونچی نہ بولو پر دلوں ذرا بولو دلوں آؤ پھر میں تو اللہ دا قرآن سنا جاواں میرے اللہ دا قرآن پہلا سپارہ چھڈ کے آخر جتھے اینڈ ہو جاندا ہے اگوں دوجا سپارہ شروع ہوندا ہے حافظ کول موجود نے گل کرن تو ہوے تے میں ذمہ دار اللہ فرماندا پیا قد نظا تقلب وجهک فی السماء اللہ دے نبی نماز پڑھ دیا پیا تیرا تے میرا سونا نبی نماز پڑھ دے پینے تے پچھوں بولے اے جی دین بھی نواں لیاندا جے سارا کچھ نواں ہی لیاندا جے تے کعبہ بھی آپدا بنا لو پہلے نماز ہوندا سی نا منہ بیت المقدس نوں کر کے پڑھیا اے ویکھو جی کعبہ ہے نواں تسی نماز تہاڈی وکھری سلام تہاڈا وکھرا عبادت تہاڈی وکھری کعبہ بھی آپ دا وکھرا بناؤ میرے نبی نے نماز پڑھدیاں مسلماناں یار دا نور صاحب اٹھیا رب نے فرمایا جبریل یا اللہ حکم ہوے فرمایا سجن دا ویدا ہی پیا جلدی جا کے کہہ دے سونیا کی گل ہے یا اللہ پچھو تیرے نبی نو تانے پہ دیندے نے رب نے فرمایا ہوے کون ہے جڑا ساڈے سجن نو گل کرے صبر بدر محبوبہ دے محبوبہ دے ہو کہہ رہی ہے کہ کتی غیروں کول نہ پئیے ہوں